والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تے صحیح مالا مال کر دے جنہ دا ایمان ہے کہ رب منگن والے انو عطا کر دے بن مگیاں بھی عطا کر دے گڑ کے کہہ دے سبحان اللہ اللہ سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے دن چڑھتے جیویں تارے چھپ جاندے نے دن چڑھتے جیویں تارے چھپ جاندے نے غم زندگی چوں او دے ایویں مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے انو کیرا فقیری نہیں پا سکتی انو کیرا فقیری نہیں پا سکتی او دے ویڑے کدی غربت نہیں آ سکتی انو کیرا فقیری نہیں پا سکتی او دے گھر کدی غربت نہیں آ سکتی جنو سونا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے
کوئی منگے نہ منگے مالا مال کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زی وقار معزز سامعین و سامعات، میں دعا کو ہاں جن احباب نے اج دے پروگرام نو ترتیب دیتا، جن احباب نے معاونت فرمائی، احباب جماعت، معاونین، انتظامیہ بھائی محمد شمس صاحب اور دیگر احباب، اللہ سب دیاں محنتاں کوشاں کا اللہ تعالیٰ دے انسان تے بے شمار احسانات اور انعامات۔ توجہ میری طرف رکھنا، زیادہ لمبی چوڑی میں گفتگو نہیں کرنی، انشاءاللہ ایک سبق سنانا ہے جس سمجھ دندر آگیا میری تیری نجات واسطے کافی۔ رحمت کائنات علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرما کے اس امت دی رہنمائی فرمائی، اور کائنات دے رب دے اپنے بندیاں تے بے شمار احسانات۔ اللہ تعالیٰ نے زمین نو فرش بنایا، آسمان نو چھت بنایا۔ زمین و آسمان نو بنان تو بعد اللہ تعالیٰ نے آسمان تے سورج نو چمکایا، چاند نو چاندنی عطا کیتی، ستاریاں نو روشنی عطا کیتی، زمین و آسمان دا نظام بنایا اور بڑیاں بڑیاں مخلوقات نو پیدا فرمایا۔ اللہ تعالیٰ نے اس کائنات کے اندر جتنیاں بھی مخلوقاں پیدا کیتیاں، سب تو افضل اللہ نے انسان نو بنائے۔ تمام مخلوقات تو افضل کون ہے؟ بولو جڑے ماشاءاللہ انسان بیٹھے نے بول کے اپنی موجودگی دا ثبوت دیو۔ ساریاں مخلوقات تو افضل مخلوق کیڑی ہے؟ انسان۔ رات اے بھی میرے رب تعالیٰ دا انعام ہے کہ اس کائنات دے رب نے مینوں تینوں بے شمار نعمتاں عطا کیتیاں، زیادہ دور جان دی ضرورت کوئی نہیں۔ جس جگہ تے بیٹھے، کرسی تے بیٹھے، نیچے بیٹھے، کسی بھی مقام تے تشریف فرماؤ، اپنے 5-6 فٹ دے جسم ور نظر دوڑاؤ۔ اللہ تعالیٰ نے 360 جوڑ بنائے، اور ان جوڑاں دی رب نے جویں سیٹنگ اور پیکنگ کیتی ہے، کائنات دے اندر انج کوئی جوڑ سکدا نہیں۔ ایک جوڑ بھی ٹوٹ ڈائے، خراب ہو جائے، کائنات دے سرجن مل کے انج نہیں جوڑ سکدے جویں میرے رب نے جوڑے۔ رات اللہ دیاں بڑیاں نعمتاں نے، اس قدر نعمتاں فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اسی گن نہیں سکتے۔ اور فرمایا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ فرمایا انسان جتنے بھی نہیں سارے لکھن بہ جان، درختاں دیاں کلمہ بن جان، سمندر دے پانی دی سیاہی بن جائے، انسان لکھ دے مک سکتے نہیں۔ کلمہ لکھ دیاں ٹٹ سکدیاں نہیں، سیاہیاں لکھ دیاں ختم ہو سکدیاں نہیں، لیکن میرے رب دے انعام مک سکدے نہیں۔ رات میں زیادہ اللہ دے انعامات دا تذکرہ نہیں کرنا چاہتا، مختصر وقت دے اندر اللہ دے صرف 3 انعام اور جڑے بہت بڑے انعام نہیں انہاں دا تذکرہ کر کے میں تس احباب کو اجازت چاہواں گا۔ پہلا انعام جدا تذکرہ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ
ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. اللہ ترجمہ سماعت فرمانا، ایمان تازہ کر دیا جانا، اللہ ہی مشکل کشاؤ. کانفرنس دندران والے دوستاؤ، وہ حضبت پیار نر قرآن پاک دی آیا مبارکہ دا ترجمہ. اللہ رب دا پہلا انعام ہے. اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِینٍ. اسا انسان نو مٹی دندروں پیدا کیتا ہے. اس مراد دے تو مراد حضرت آدم علیہ السلام نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. فرمایا انسان تیری پیدائش دی سبب ہے، تیری پیدائش دا سبب ہے ایک پانی دا قطرہ. اللہ اکبر. آج جوان ہو کر کے تو رب نو بھول گیا ہے. آج جوانی دے اندر قدم رکھے شراباں پین لگیے. آج جوانی دے اندر قدم رکھے فلماں تے ڈرامیاں دا شوقین بن گئے. آج جوان ہو گئے ماں باپ دا نافرمان بن گئے. آج جوان ہو گئے سودی کاروبار کرنا شروع کر دیتے. آج جوان ہو گئے رب دے دروازے تو علاوہ غیراں دے در تے جا کر کے جھکن لگیے. آج جوان ہو گئے رب دا بوا چھڑ کے غیراں دا نام لے لگیے. اللہ فرماتے نے ثم جعلناہ نطفۃ فی قرار مکین. انسان ساتھ ایک نطفے تو پیدا کیتا ہے اور ایک مقام تے اللہ تعالیٰ فرماتے نے حَلَ أَتَى عَلَى الْإِنسَانِ حِینٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْکُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُّطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا. محبت نال کو سبحان اللہ. انسانیت دے اندر اللہ دا قرآن ہے اور کائنات دا رب انسان دی اوقات یاد کرامدا پیا ہے. آج انسان اپنی اوقات بھول گیا، قبر نو بھی بھول گیا، میدان محشر بھی بھول گیا، پیدا کرنے والے رب نو بھی بھول گیا. انسان جدوں تک انسان رہندا ہے اللہ دی قسم اپنے رب رحمان نو نہیں بھولدا. جتنی دیر تک انسان جند انسانیت کائنات دے رب دا دروازہ چھڑ کے نہیں جاندا. اللہ فرماتے ہیں یاد کر انسان جدوں تیرا ذکر ہی کوئی نہیں، جدوں تیرا وجود ہی کوئی نہیں سی، اساں تینوں ایک نطفے تو پیدا کیتا. اللہ اکبر. لگے اللہ فرماتے ہیں ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. اللہ اکبر. اللہ فرمایا اساں نطفے تو لوتھڑا بنایا، لوتھڑے تو گوشت بنایا، پھر ہڈیاں بنائیاں، پھر ہڈیاں تے گوشت چڑھایا. ادھر میرے ول توجہ کرنا. اللہ فرماتے نے ڈھانچہ بن گیا، پھر جتے ہاتھ سونے لگ دے سڑے اوتے ہاتھ سجا دیتے، جتے پیر سونے لگ دے سڑے اوتے پیر لگا دیتے، جتے کان سونے لگ دے سڑے اوتے کان لگا دیتے، جتے ہونٹ سونے لگ دے سڑے اوتے گھونٹ لگا دیتے. ایڈے سونے گھونٹ بن گئے کہندا پھردا ہے اللہ دی تیرے بلاں دی تے اسی ٹاسی بلاں دی. اللہ اکبر. جتے اکھاں سونیاں لگ دیاں سڑے اوتے اکھاں سجا دتیاں. اکھاں ویکھ کر کے آئینہ ویکھ کر کے شیشہ ویکھ کر کے اپنے آپ دے گلاں کردا پے کہندا میرے ورگیاں کسے دیاں اکھاں کوئی نہیں، ایڈیاں سونیاں اکھاں. اللہ اکبر. کتے اپنے گھونٹاں تے ناز کردا پے
کتے اپنی اکھاں تے ناز کردا پے کتے اپنے نوز تے ناز کردا پے کتے اپنی پیشانی تے ناز کردا پے کتے اپنے رخساراں تے ناز کردا پے اللہ فرماندے نے جتے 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 جڑی چیز پھبدی سی سڑدی سی جٹدی سی اوتھے لگا دتی فاتا بارک اللہ احسن الخالقین اللہ اکبر فرمایا سونیا اے تیرا ایڈا سونا چہرہ ایڈی سونی شکل ایڈی پیاری صورت بنان والا کون ہے ایڈی سونی صورت بنان والا کون ہے ایڈی سونی شکل بنان والا کون ہے اللہ کو اکبر لاؤ انسان مکمل ہو گیا 9 ماہ اپنی ماں دے بطن کے اندر گزارن تو بعد ہن دنیا تے آ گیا ہے اللہ کو اکبر لا ماں کہندی ہے میرا پتر کیڈا سونا ہے باپ کہندا میرا لال کیڈا سونا ہے دادا دادی کہندے نے ساڈا پوتا کیڈا سونا ہے چاچے تے پھپھیاں کہندے نے ساڈا بھتیجا کیڈا سونا ہے نانا نانی کہندے نے ساڈا نواسا کیڈا سونا ہے ماموں تے خالہ کہندیاں نے ساڈا بھانجا کیڈا سونا ہے آسماناں تو آدم دیے او میرے بندے نو سونا کہن والیو ماں تے اپنے بیٹے نو سونا کہندی ہے باپ تے اپنے پتر نو سونا کہندے رشتہ دار تے اپنے جناب رشتہ دار نو سونا کہندے نے میں آسماناں تے بیٹھ کر کے کہنا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرماتے نے میں قسمہ چوک کے کہندا پیا میں انسان نو سونا بڑھائے میں انسان نو پیارا بڑھائے میں انسان نو بڑا اعلیٰ بڑھائے میں انسان نو بڑا افضل بڑھائے رب نے افضل بڑھایا انسان بڑھا کر کے رب نے جناب انسان نو بڑھایا تے کس واسطے بڑھایا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا جنات تے انساناں دی تخلیق کیتی اپنی عبادت واسطے اللہ کو اکبر اور رب نے مینوں تینوں پیدا کیتا اپنی عبادت واسطے دن دے اندر 24 گھنٹے عطا کیتے 24 گھنٹیاں دے اندر 1.5 گھنٹہ صرف نماز واسطے باقی 22 گھنٹے دنیا واسطے پر انسان 24 گھنٹیاں دے اندر 1.5 گھنٹہ بھی اپنے رب واسطے نہیں نکال سکدا اللہ کو اکبر اور رب نے مینوں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے پر انسان کیتے اپنے خط دے اندر لال رنگ دا تاگا بن کے رب دیاں نافرمانیاں کردا پیا ہے کتے اپنے گلے دے اندر توید لٹکا کر کے رب دیاں نافرمانیاں کردا پے کتے اپنی انگوٹھی دے اندر پتھر جناب جڑوا کر کے کہندا ہے پتھر میرے نفع نقصان دا مالک ہے اللہ دا دل دکھاندا پیا ہے کتے اپنے ہاتھ دے اندر کڑا پا کے کسے بزرگ وال نسبت کر کے کہندے اس کڑے دی فلاں بزرگاں وال نسبت ہے جس دن دا میں پائے خیراں ہو گئیاں نے خوشیاں آ گئیاں نے غم ٹل گئے نے او انسان بڑی پیدا بھی انہیں کیتے تے مشکلہ بھی گال کرنے والا کون ہے اللہ کو اکبر پیدا کرنے والا بھی ہوئے ایک میں نو پیار تے محبت نے ایک بات دا جواب دینا جڑا انسان جس چیز دی تخلیق کر دے انہوں پتہ گندے کتھوں کیڑی چیز دی ضرورت پیدا ہونی ہے کتھوں کیڑی چیز دی ضرورت پوری ہونی ہے انسان نو رب نے پیدا کیتے تے ضرورتاں بھی کون پوریاں کرے گا اللہ پوریاں کرے گا
ناکراں دے در تے جایا کر رب دے دروازے تے آیا کرے رب دا احسان ہے اللہ تعالی نے مینوں تینوں انسان بنائے رب ڈنگر بڑھا دیندا رب جانور بڑھا دیندا رب بھیڈاں بڑھا دیندا رب بکریاں بڑھا دیندا رب مجھاں بڑھا دیندا اونوں کون پوچھن والا سی رب دا احسان ہے کہ رب نے مینوں تینوں انسان بنائے اس واسطے انسان بن جا رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کر ہر وقت کدا نام لینا چاہیے اور گڈ کے دوویں ہاتھ چوکے کو کدا نام لینا چاہیے اللہ دا رب دا بندہ بن جا بندیا بندیاں تو نہ ڈریا کر پاک نبی دا اے فرمانے اللہ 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 گونج پیدے اللہ دی توحید دے ترانے دی پاک نبی دا اے فرمانے اللہ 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 کریا کرے تو پانیو باقی بندیا تو خاکی او اللہ وحدہ لا شریک گے مولا او یکتا او کلائے اس دادارے چھڑ کے بندیا غیران دے نہ وڑیا کرے پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کرے پاک نبی دا اے فرمانے اللہ اللہ کریا کرے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين اللہ اکبر اللہ حضرات میرے رب دا انعام ہے اللہ تعالیٰ نے سانو انسان بڑھائے انسانیت دا تقاضے عبادت رب دی کیتی جائے سجدہ رب نو کیتا جائے حاجت تروا رب نو منیا جائے مشکل کشا رب نو منیا جائے داتا رب نو منیا جائے دستگیر رب نو منیا جائے علا کل شیء قدیر رب نو منیا جائے اور جیڑا رب دا دروازہ چھڑ کے در در تے جان دے انسان کہلان دا حقدار نہیں اللہ فرماتے نے اولئک کالانعام بل ہم اضل اے انسان نہیں اے تے جانوراں نالوں وی پیڑے اے تے ڈنگراں نالوں وی پیڑے اللہ اکبر اللہ انسانیت دا تقاضا عبادت عبادت کی اللہ دی کیونکہ رب نے ساڑھے تے انعام کیتا ہے رب نے سانو انسان بڑھایا اور دوسرا انعام میرے رب دا توجہ کرنا حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا ایڈا سونا پیارا نام ہے تے پھر نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھو مرضی تواڈی ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ تسی 9 بڑے بھی درود پاک پڑھے آؤ 9:30 بڑے بھی درود پاک پڑھے آؤ 10 بڑے بھی درود پاک پڑھے آؤ 11 بڑے بھی درود پاک پڑھے آؤ تے 12 بجن والے نے ہن بھی درود پاک پڑھ کے وکھاؤ حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایک باری چالا ہے نبی پاک دی ذات پاک تے درود پاک دی حبیب کبریا جناب محمد آکھے گلیمہ ہویا کمالے آکھے گلیمہ ہویا کمالے آکھے گلیمہ ہویا کمالے او جیتا ملی کوئی نہیں او ملی علالے آکھے گلیمہ ہویا کمالے او جیدہ ملی کوئی نہیں او ملی علالے جیڑا سب تو سوگڑے انہوں لے کی آئیاں آکھے گلیمہ حضرت گلیمہ پتہ کی فرما دیا نے حسدات گمدی سجری سویرے حسدات گندی سجری سویرے حسدات گندی سجری سویرے اتے خیر ہووے جتے رکھتا پیرے اتے خیر ہووے جتے رکھتا پیرے کیوں جیڑا سب تو سوگڑے انہوں لے کی آئیاں آکھے گلیمہ ہویا کمالے اور جیتا ملی کوئی نہیں او ملی علالے آکھے گلیمہ اور اللہ دی قسم میں دعوے نال کہنا واؤ آج جڑا میں جملہ کہنے والا جدوں دا جلسہ شروع ہویا خودوں تو ہون تک کہ جنہیں احباب تشریف فرمانے جملہ سن کے انشاءاللہ سب دیاں تھکاوٹاں دور ہو جان گیا حضرت گلیمہ پتہ کی فرمان دیاں نے اس وچ تے سکیاں وچے اس وچ تے سکیاں وچے کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچے کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سونے لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سونے لگیاں کدی کنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سوگڑے انہوں لے کی آئیاں آکھے گلیمہ ہویا کمالے او جیدہ ملی کوئی نہیں او ملی علالے آکھے گلیمہ اور حضرت گلیمہ پتہ کی فرماریاں نے سکھ دینو مینو رب ملائے سکھ دینو مینو رب ملائے انہوں لکھ لکھ سلامہ جسمان جائے انہوں لکھ لکھ سلام جسمان جائے کیوں جیڑا سب تو سوگڑے انہوں لے کی آئیاں آکھی گلیمہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک کے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا دوسرا انعام میرے رب داؤ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والو اللہ کو ڈر جو جویں ڈرن دا حق ہے تے اس حالت دے اندر تانوں موت آئے کہ تسی مسلمان ہو کر کے مرو اللہ کو اکبر اللہ اے آیا مبارکہ دس دیئے ساری زندگی اسلام دے اندر گزارنی چاہیے مسلمان بن کے ساری زندگی گزارنی چاہیے رب دا انعام ہے رب نے سانو انسان بڑھائے کائنات دے لوگ دنیا تے انسان بڑے نے یہودی بھی انسان نے عیسائی بھی انسان نے سکھ بھی انسان نے ہندو بھی انسان نے مجوسی بھی انسان نے لیکن رب دا ساڈے تے انعام ہے رب نے سانو انسان بھی بڑھائے تے مسلمان بھی بڑھائے اللہ کو اکبر اللہ اور مسلمان ہونا کتنے بڑے عذاب دی بات ہے اللہ تے پیغمبر حضرت یوسف علیہ السلام تخت مصر تے بیٹھے نے تے رب دے کولوں دعا کر دینے توفانی مسلماں وعلیکنی بالصالحین اے کائنات دیا ربا میں تیرا پیغمبر تخت
بستر تے بیٹھ کے دعا کرنا اللہ مینوں موت آئے تے اسلام دی حالت دے اندر آئے رب دے پیغمبر نے پیغام دیتے بندہ چاہے جتنا مرضی اتنے اونچے مرتبے تے چلا دے اسلام نہیں چھڑنا چاہیے اللہ کو اکبر بندہ چیئرمین بن جائے بندہ ایم پی اے بن جائے بندہ ایم این اے بن جائے بندہ وزیر بن جائے وزیر اعلیٰ بن جائے وزیر اعظم بن جائے اسلام چھڑنا چاہیے بولو اسلام چھڑنا چاہیے اللہ چنگی نوکری مل جائے لوگ اسلام نو بھول جاندے نے چنگی ملازمت مل جائے لوگ اسلام نو بھول جاندے نے کاروبار چل پے وہ لوگ مسلمانی بھول جاندے نے نہیں مسلمان بنو مسلمان اللہ نے بنائے یہ ساڈے تے بہت بڑا انعام ہے اور مسلمان کیندا بننے صبح دا بننے دوپہر دا بننے شام دا بننے دن دا بننے رات دا بننے نانا اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اے کائنات دے لوگو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جو پورے دے پورے اسلام دے اندر پورے دے پورے اسی مسیتے ہونے ہیں تے مسلمان ہونے ہیں تے بازار دے اندر ہونے ہیں تے ساڈا طریقہ کار ہندوؤں والا ہوندا ہے اسی مسجد دے اندر ہونے ہیں مسلمان ہونے ہیں اللہ گھر دے اندر جا کے ساڈا طریقہ کار بدل جاندے اسی جلسہ سن آئیے درس سن آئیے تقریر سن آئیے خطبہ جمعہ سن واسطے آئیے مسلمان بڑھ کے آنے ہیں جدوں بازاراں دے اندر چلے جانے ہیں سودی کاروبار کرنے ہیں رشوت اسی لینے ہیں دھوکا اسی کرنے ہیں فراڈ اسی کرنے ہیں جھوٹ اسی بولنے ہیں اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دا بھی قرآن کہنے اسلام دے اندر داخل ہو تے پورے داخل ہو اینڈ کر کے بازار دے اندر بندہ جاندا ہوئے ویکھ کے پتہ چل دے مسلمان جاندا پہ پر کی کریے اللہ کو اکبر لاسی مسلمان لام تے نال لیبل لگا لیا مسلمانی دا ایک پاسے ہندو ہے ایک پاسے عیسائی ہے سکھ ہے مجوسی ہے یہودی ہے اللہ مجوسی ہے ایک پاسے مسلمان ہے دونوں کٹھے بیٹھے نے بندہ چھیتی پہچان نہیں سکدا یہودی کیڑے مسلمان کیڑے پتہ چلدا یہودی بھی کلین شیپ ہے مسلمان بھی ہے یہودی بھی بے نمازی ہے تے مسلمان بھی اور بولو یار مسلمان بھی بے نماز ہے اللہ اکبر اللہ رب دا انعام ہے رب نے انسان بنایا مسلمان بنایا آخری گل کرا اپنی بات اختتام لے کے جاواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل ہویا اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا کائنات دے لوگوں میں مومنہ دے سال فرمایا اپنا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم لوگاں وال مبعوث فرمایا کائنات دے لوگوں میرے رب دا انعام ہے اللہ تعالی انسان بنایا پھر مسلمان بنایا انسان ہونا بھی عذاب دی بات ہے مسلمان ہونا بھی عذاب دی بات ہے لیکن پیدا کرنے والے رب دی قسمیں سب تو بڑے عذاب دی بات ہے بندہ انسان بھی گئے مسلمان بھی گئے تے محمد پاک دا غلام بھی گئے اللہ اکبر اللہ میں قربان جاواں یہ رب دا انعام ہے اللہ نے سانو نبی پاک دا غلام بنائے تے میرے پیغمبر دا غلام ہونا کتنے بڑے عذاب دی بات ہے ایک مثال دے کے گل ختم کرنا چاہنا اللہ دی قسم جنوں نبی پاک دی غلامی مل گئی انہیں دنیا دیاں دولتاں نو ٹھڈے مار دیتے انہیں دنیا دیاں شاہیاں نو ٹھکرا دیتا جنوں میرے پیغمبر علیہ السلام دیاں غلامیاں مل گیاں انہاں
بادشاہتاں چھڑ دتیاں نہیں تے حضرت سلمان نو پوچھ کے ویکھ لے حضرت صہیب نو پوچھ کے ویکھ لے حضرت بلال نو پوچھ کے ویکھ لے جنہ میرے پیغمبر دی غلامی دے اندر آ کر کے سب کچھ قربان کر دیتا اللہ کیونکہ ان اصحاب دا یقین ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی دے اندر آ گیا اونوں کائنات دے خزانے مل گئے نے ادھر میرے وال ویکھنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شادی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی نا حضرت خدیجہ نے میرے پیغمبر میں کو غلام دیتے بطور تحفہ جنہ دا نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی کو اوے پسرور دے علاقے دے کلے والی دے عباسیہ اللہ دی قسم میری پوری تقریر تے توجہ نہیں کیتی تے کوئی گل نہیں آخری چند منٹاں تے توجہ کرنا پوری تقریر دا نچوڑ بیان کرنا چاہنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اینے کر کے حضرت خدیجہ نے میرے پیغمبر نو بطور تحفہ غلام دیتا زید بن حارثہ ادھر حضرت زید دے والدین نو پتہ چلیا ساڈا بیٹا زید غلامی دے اندر ہے نبی پاک دی غلامی دے اندر ہے حضرت زید دے والد حضرت زید دے ابو چلتے چلتے مکہ المکرمہ دے اندر آئے نا میرے پیغمبر علیہ السلام نو آ کر کے کہندے سونیا ساڈا بیٹا زید تواڈی غلامی دے اندر ہے ساڈا بیٹا سانو واپس کر دیو جننے پیسے لینے نے لے لو میرے پیغمبر فرماتے ہیں مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں مینوں درہم و دینار دی لوڑ کوئی نہیں زید نو بلا لینے ہاں زید تواڈے نال جانا پسند کرے تے مینوں کوئی اعتراض نہیں اللہ میرے پیغمبر نے حضرت زید نو بلایا اوے کلے والی دی عباسیہ اردا گرد تو آن والے اساتیا پسرور دے علاقے دے اندر رہن والیا اللہ دی قسم آج ایسا فیصلہ کر کے جانے غلامی کیویں دی ہونی چاہیے پیار کیویں دا ہونا چاہیے محبت کیویں دی ہونی چاہیے عقیدت کیویں دی ہونی چاہیے احترام کیویں دا ہونا چاہیے غلامی ہوئے تے کنڈ دی ہوئے میرے پیغمبر علیہ السلام نے حضرت زید نو بلایا آپ فرماتے نے زید ویندا پہ کونا کر کے بیٹھے نے حضرت زید کہندے نے سونیا ایک میرے ابو جان نے ایک میرے چچا جان نے آج مدتاں دے بعد اپنے ابو دیاں زیارتاں ہوئیاں آج مدتاں دے بعد اپنے چاچو دیاں زیارتاں ہوئیاں میرے پیغمبر فرماتے نے زید تیرے چچا تیرے ابو تنو لین واسطے آئے نے اللہ قدر تے زید دیاں کھنڈل پیاں اینے کر کے کدی چچے دا چہرہ ویندے نے کدی اپنے ابو دا چہرہ ویندے نے تے کدی میرے پیغمبر وال ویکھدے پے نے ادھر میرے ول توجہ کرنا پسوریا حضرت زید بول کر کے کہندے نے سونیاں زید تواڈیاں جدائیاں برداشت نہیں کر سکدا چچا کے بڑیے حضرت زید دا بازو پکڑ کر کے الگ جا کر کے کہن گیا زید تینوں پتہ نہیں ایک پاسے ساڈیاں کوٹھیاں بنگلے جائیداداں بینک بیلنس ہے تے دوسرے پاسے تیرا باپ تیری جدائی دے اندر رو رو کر کے پاگل ہو گئی ہے تے تیری ماں دا حالت بن چکی ہے دروازہ گل دے آواز دیکھو چونکے دل وی دروازہ گل گل دے نال تیری ماں کہندی ہے کہ تے میرا زید تے نہیں آ گیا اتنی بے تاب بے قرار ہے تیری ماں تیرے ملنے واسطے تو اپنی ماں دی محبت چھڑ کے اپنے ابو دی محبت چھڑ کے اپنے چچے دی محبت چھڑ کے اپنی کوٹھیاں بنگلے جائیداداں بینک بیلنس چھڑ کے محمد دی غلامی قبول کردا پے اللہ دی قسم قدر تے زید دی اکھاں چوں آنسو جاری نے روندے پینے تے فرماندے پینے چچا جی او مزہ دنیا دیاں بادشاہتاں دے اندر نہیں جڑا مزہ محمد دی غلامی دے اندر ہے اللہ اکبر اللہ میں انج لگ دے غدر تے زاد کہندے ہون گے جسے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا گئے جسے مل گیا گئے کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا گئے بھلا
کیا کرے گا وہ عیش و عشرت بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جیسے کو ٹھکانہ ملا گئے جسے مل گیا گئے کملی والے کا دامن اسے تو جہاں کا خزانہ ملا گئے اذان کہے جا نمازیں پڑھے جا اذان کہے جا نمازیں پڑھے جا شب روز سجدوں پہ سجدے کیے جا اذان اسی کی نماز اسی کی اذان اسی کی نماز اسی کی محمد کا کسی کو یارانہ ملا گئے بھلا کیا کرے گا وہ عیش و عشرت مدینے میں جسی کو ٹھکانہ ملا گئے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ اکبر اللہ جنہوں میرے پیغمبر دی غلامی مل گئی انہوں کائنات دے تخت مل گئے انہوں کائنات دیاں دولتاں مل گیاں انہوں کائنات دیاں شاہیاں مل گیاں میرے رب دا انعام ہے کہ رب نے سانوں انسان بنائے مسلمان بنائے محمد پاک دا غلام بنائے اور نبی پاک دا غلام ہوئے جڑا میرے پیغمبر دے نقش قدم تے چل دے آپ دی سنت دے مطابق زندگی گزار دے میرے پیغمبر دا غلام ہوئے جڑا کلے والے دی بازار دے اندر ٹڑیا جان دے ویک کر کے لوگ کہندے نے محمد عربی دا غلام جاری ہے سونے نبی دا پروانہ جاری ہے سونے نبی دا پروانہ تے دیوانہ جاری ہے اور کائنات دے لوگوں اللہ دی قسمیں اے میرے پیغمبر علیہ السلام دا غلام ہونا میرے پیغمبر علیہ السلام دا امتی ہونا اتنے بڑے اعزاز دی بات ہے مفتی صاحب دا حکم ایک اور حدیث بیان کر کے اپنی بات ختم کر لگا اے حدیث سن کے انشاءاللہ تیرا سر فخر نال بلند ہوئے گا صحیح مسلم دی روایت ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام شام دے علاقے دے اندر مسجد مینار تے اترن کے 2-3 منٹاں دے اندر گل مکان لگا میرے پیغمبر مسجد مینار میرے پیغمبر فرماندے نے حضرت عیسیٰ قرب قیامت مسجد مینار تے اترن گے سیڑھی لگا کر کے حضرت عیسیٰ نو نیچے اتاریا جائے گا فجر دا ویلا ہوئے گا حضرت عیسیٰ مسجد دے اندر داخل ہون گے این کر کے والم اندروں پانی دے قطرے گردے گون گے امام مہدی این کر کے مسلح تے کھڑے گون گے حضرت عیسیٰ نو آندیاں ویکھن گے مسلح چھڑ دین گے کہن گے حضرت عیسیٰ جی آؤ نسانو نماز پڑھاؤ ساڑھے امام بن جو اوہ امتیا اللہ کی قسم اپنے پیغمبر دا غلام ہونا فخر محسوس کرنا میرے پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت عیسیٰ علیہ السلام جی دوان گے امام مہدی کہن گے اوہ حضرت عیسیٰ جی آؤ نا اڈ سانو امامت کرا دیو نماز پڑھا دیو حضرت عیسیٰ کہن گے مہدی نماز تو پڑھائیں گا اڈ میں امام بڑھ کے نہیں آیا اڈ میں محمد دا غلام بڑھ کے آیا
اللہ اکبر او کائنات دے لوگو اسی اس پیغمبر دے غلام جس پیغمبر دا خیر ایڈا پیارے جنہیں ایک واری ویکھ لیے وہ جناب بار بار ویکھن نو تڑپدا پے ترسدا پے آئے اللہ اکبر تے جنہیں نہیں ویکھیا اللہ بار بار دا دل کردے دعاواں کردا خط چکدا اللہ کیڑا وقت آئے مکے قادری گوڈے مدینے قادری گوڈے مبلغ اسلام سفیر امن مفتی کفایت اللہ شاکر صاحب دا حکم پورا کراں تے گل ختم کراں او جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جنہ دا مدینے جانو دل کر ذرا گڈ کے کو سبحان اللہ پھر کو سبحان اللہ جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے جنہ مدینے نال پیارے اوڈے پیار نال مدینے دا نام لو جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی دل کر دے کھو جائیے قربان مدینے دے دل کر دے ہو جائیے قربان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے دعا کر لگا قبولیت دا وقت محبت نال کہہ دینا آمین اے مولا تیرا کی جاندا ہر سال ج کر دے میں مولا تیرا کی جاندا ہر سال ج کر ایس سارے مجمع لئی سامان مدینے دے جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے اور کیوں مدینے دے ارمان رکھنے کیوں دل کردہ مدینے پاک جانو کیونکہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے اللہ تعالیٰ سانو انسان بھی بنائے مسلمان بھی بنائے تے سونے محمد دا پکا غلام بھی بنائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین